ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك عليم حكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ دن وانگو روشن راتاں گن تے کڈا سونا کردار نبی دا، دن وانگو روشن راتاں گن تے کڈا سونا کردار نبی دا، سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا۔ تے میاں سید تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا، تے اس دل نو
چیر کے سٹ دئیے جس دل وچ پیار نہیں نبی دا۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور تہاڈی طرف روزہ انور تے کروڑ ہاتھ درود دی برکھا برسائے۔ ناظرین محترم، ماہ رجب دا اج تیسرا خطبہ جمعۃ المبارک ہے اور غالباً اج رجب دی 26 تاریخ ہے اور اس مہینے دے نال کچھ لوگاں نے جناب معراج النبی صلی اللہ علیہ وسلم نو ڈیچ کیتا ہے۔ مختصر بات یہ وے کہ اللہ پاک نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو معراج کرائی ہے، نہ کسی مہینے دا علم ہے نہ کسی تاریخ دا علم ہے، اور اللہ پاک نے انبیاء دے ہاتھ دے اوپر معجزات نو ظاہر کیتا ہے، اور ظاہر کرن دا مقصد یہ ہوندا ہے کہ انبیاء اپنی قوم دے اندر اس بات دی دلیل پیش کر سکن کہ اسی واقعہ ہی اللہ پاک دے نبی اور رسول ہاں۔ اور اسی طرح نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بے شمار معجزات دے نال نوازے ہے، اور انہاں معجزات دے اندروں ایک معجزہ ہے جیدہ نام ہے اسراء و معراج۔ اللہ پاک نے اس سب تو بڑا معجزہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا ہے، اور جڑا اسراء مسجد حرام یعنی کہ بیت اللہ تو لے کے بیت المقدس تک جڑا زمینی سفر ہے ایدہ نام ہے اسراء، اور اللہ پاک نے انہوں سورت اسراء اور دوسرا نام ہے سورت دا بنی اسرائیل اس سے اندر تذکرہ فرمایا ہے۔ اور اس سے بعد معراج یعنی کہ مسجد اقصی تو پہلا آسمان، دوسرا، تیسرا سدرۃ المنتہا اور اس سے اوپر تک جان والا جڑا معجزہ ہے ایدہ نام ہے معراج۔ ایدہ تذکرہ اللہ پاک نے سورت نجم دے اندر کیتا ہے، اور اسراء بنی اسرائیل سورت دے اندر 15واں پارا اور معراج دا تذکرہ سورت نجم 27ویں پارے دے اندر اللہ پاک نے تذکرہ فرمایا ہے۔ آئیے میں اپنی بات نو شروع کرنا کہ میں انتہائی اختصار دے نال اس موضوع میں بیان کرنا چاہنا۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک نے فرمایا کہ میں سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں سیر کرائی زمین تے اسمانہ دی۔ آئیے جناب واقعہ کے سرائے آپ ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر آرام فرما رہے نے۔
ہانی رضی اللہ تعالی عنہ، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بہنے آپ رات دی تاریخی اندر رام فرما رہے نے جناب ایک فرشتہ آیا جیدہ نام جبریل علیہ السلام، جناب چھت تھانی جناب کمرے دے اندر داخل ہویا ہے، پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نو لے کے جناب اے فرشتہ جبریل علیہ السلام بیت اللہ دے اندر آ گئے۔ جدو آپ بیت اللہ دے اندر آ گئے تے مصطفیٰ نو لٹا دیتا گیا ہے، لٹا کے آپ دے سینہ چاک کیتا گیا، آپ دا پریشن کیتا گیا ہے، دل نو نکالیا گیا، ایک تھال دے اندر رکھیا گیا ہے، ایک تھال سونے دا ہے، آپ دے دل نو جناب آب زمزم دے نال صاف کیتا ہے، صاف کر کے حکمت دے دنائی پر کے تے دل رکھ کے جناب جبریل علیہ السلام نے ہاتھ پھیریا ہے، جناب سینہ جڑا ہے مصطفیٰ دا بند ہو گیا ہے، انج نہیں ہوندا او ویرو، انج نہیں ہوندا ہے۔ اگر کسے دا بائی پاس ہوئے تے وارثاں کولو ڈاکٹر لکھا لیندے نے کہ جناب لکھ دے وہ آپریشن کامیاب ہو گیا ہے، تے تاوی مریض تہاڈا اگر کامیاب نہ ہویا ہے تاوی مریض تہاڈا ہے۔ حضرات آپریشن کیتا جاندا ہے، دل نکالیا جاندا ہے، ڈاکٹر بھی اس طرح دل نہیں نکال دے، انج نہیں ہوندا ہے جناب، اس طرح آپریشن نہیں ہوندے۔ نبی علیہ السلام دا اس طرح آپریشن ہویا ہے جویں اللہ پاک نے چاہیا ہے، اس طرح آپریشن ہویا ہے، پر انج نہیں ہوندا تے جدوں میرا رب کچھ کرنا چاہے تے کوئی کم نہیں رکدا، کوئی کام نہیں رکدا ہے۔ آئیے جناب بڑے بڑے لوگ اس چیز دا انکار کرنے والے کہ جناب معراج کیویں ہو سکدا ہے، کچھ کہندے نے جناب روح دا کھویا ہے، آپ آرام کر رہے سن خواب دے اندر ہو گیا ہے۔ یہ انکار کرنے والے منکرین حدیث ہے، لیکن میرا رب چاہے جویں مرضی کرا دے وے انہوں کون پوچھ سکدا ہے۔ انہاں دیاں ساریاں سوچاں، انہاں دیاں ساریاں فکرائیں اللہ پاک نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ پاک نے لفظ سبحان بول چھڑے آئے۔ سبحان دا مطلب کی ہے رب پاکے، رب تواڈیاں سوچاں دا محتاج نہیں، رب پاکے۔ سبحان دا مطلب کی ہے رب تواڈیاں عقلاں دا محتاج نہیں، رب پاکے۔ رب جویں چاہے اوویں کر سکدے۔ سبحان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تیرے نام تو ہاں قربان اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ تھما باج سمان ٹکائے نے، کڈے سونے نظام چلائے نے، او تھما باج سمان ٹکائے نے، کڈے سونے نظام چلائے نے۔ کہلے مردے وچ پاؤنا اے جان اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ آئیے اللہ پاک نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ ہن نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ جناب بیت اللہ دے اندر اٹھایا گیا تے براق لیندی گئی۔ جبریل علیہ السلام نے فرمایا سونے آئے دے اتے
سوار ہو جاؤ. آپ اس جناب براق دے اتے سوار ہون لگے تے براق نے جناب انج حرکت کی تھی تے جبریل علیہ السلام کہندے نے براق رک جائے, اج تک تیرے اتے انج دا کوئی بھی سوار نہیں ہویا ہے جیویں دا اج تیرے اتے سوار ہوئے گا. اے پوری کائنات نالوں بھی افضل تے امام الانبیاء جناب براق نے اتے سوار ہو گئے نے. براق نے نبی علیہ السلام دا ادب کیتا ہے. او مسلمانہ تو کیوں نہیں ادب کردہ مصطفیٰ دا ہے؟ براق نے احترام کیتا ہے مصطفیٰ دا ہے. اوے مسلمانہ تو کیوں نہیں احترام کردہ مصطفیٰ دی بات دا ہے؟ حیا کرے کر مصطفیٰ دی ذات دا تے جناب ادب کرے کر مصطفیٰ دی بات دا ہے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہو گئے نے کہ ہن جانا کی درے اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. ایسی زمین واللہ جانا ہے جنہوں رب نے برکت بنایا ہے, جس زمین رب نے عظمت والی بنایا ہے, جس زمین رب نے شان والی بنایا ہے. فرمایا اس زمین دا سفر شروع ہو گیا ہے, شام دا سفر شروع ہو گیا ہے تے جناب سفر جناب جاری ہے. نبی علیہ السلام نے فرمایا ہے داغت دے نگاہ, فرمایا جتوں تک میری نظر ختم ہوندی ہے براق دے پہلے قدم اٹھ کے اس جگہ تک پہنچ دینے. فرمایا میں جناب سفر کر دیا بیت المقدس دے قریب پہنچ گئے. جبریل علیہ السلام نے اج ہاتھ دا اشارہ کیتا, کافی ساریاں حدیثاں دا نچوڑے اشارہ کیتا ہے پتھر اندر سراخ ہویا ہے تے جبریل علیہ السلام نے براق جڑی سواری ہے جناب اتے بن چھڑی ہے تے مصطفیٰ نو لے کے جناب مسجد اقصی اندر اس طرح داخل ہو رہے نے. اگے صفائی بنیاں نے تے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے جبریل آ لوگ کون نے, یہ لوگ کتھوں آئے نے؟ تے جناب جبریل علیہ السلام نے فرمایا سونیا اے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جنہیں بھی انبیاء نے اس سارے دے سارے صفحہ اندر کھڑے نے تے سونیا تہاڈا انتظار کر رہے نے. تسی انہاں نوں نماز پڑھانی ہے, میں دعا کرنا اللہ بیت المقدس نو مسجد اقصی نو آزاد فرما, اللہ جناب اس مسجد نو آزاد کر دے. اور دنیا کائنات دے لوگوں ساڈے حکمران بغیرت نے, جدوں حکمران اندر غیرت آ جائے گی اور مسلمانہ جدوں انہاں اندر غیرت آ جائے گی مسجد اقصی آزاد ہو جائے گی, فتح ہو جائے گی. وجہ کیے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ ہے جیدہ نام خلیفہ ثانی عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. اللہ پاک نے جرت بھی دیتی ہے, اللہ پاک نے غیرت بھی دیتی ہے. بغیر تلوار تو مدینیوں چلنے نے جناب بیت المقدس دے اندر پہنچے نے, بغیر تلوار تو بغیر لڑائی تو رب نے اس جناب مسجد اقصی دی فتح بھی دیتی ہے تے رب نے آزاد بھی کیتا ہے. میں دعا کرنا اللہ پاک اس مسجد نو آزاد فرمائے. آپ نے جناب انبیاء نو دیکھے صفاں دے اندر کھلوتے نے, 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصی وچ ملن گے 17 بنان والے, پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا. سنت دا سمر تینوں
روز جزا ملے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ جناب مسجد اقصی اندر نے جبریل علیہ السلام نے پکڑیا، آپ نو مسلے اتے کھڑا کر دیتا ہے، فرمایا جناب انہاں دی امامت کراؤ، تے جناب فرمایا اللہ پاک نے وعدے نو پورا کر چھڑے، وعدہ کیے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ فرمایا اللہ پاک نے وعدے نو پورا کر چھڑیا ہے، وعدہ کیے، فرمایا اے انبیاء جدوں میرا آخری پیغمبر آئے گا تہاڈی نبوت نہیں چلے گی، تہاڈی رسالت نہیں چلے گی، رسالت چلے گی تے امام الانبیاء دی چلے گی۔ اللہ پاک نے وعدہ مکمل کر چھڑیا ہے، آپ نے نماز پڑھائی ہے، نماز پڑھا کے آپ مسجد جناب مسجد اقصی جو باہر نکل رہے ہیں، جدو آپ دروازے تو باہر آئے تے جبریل علیہ السلام نے دو پیالے پیش کیتے ہیں، ایک پیالے اندر دودھ ہے، حدیث سے اندر ہے کہ ایک پیالے اندر شہد ہے، ایک دے اندر شراب ہے، دودھ دا تذکرہ بھی ہے۔ آپ نے فرمایا جبریل ایک ہی شہد ہے، فرمایا سونیا تسی ساڈے مہمان جے تے اے مہمان نوازی ہے، دوئے پیالے اگے کیتے نے، آپ نے دودھ والا پیالہ پکڑیا، آپ نے دودھ پیتا، اور شرابیا نبی جی امتیا شراباں پین والیا، اپنا سکون شراب دے اندر لبن والیا، اپنی زینت شراب دے اندر لبن والیا، اپنی تسکین شراب دے اندر لبن والیا ہے۔ پوری کائنات دے امام نے دودھ نو پسند کیتا ہے تے تو امتیا شراباں اندر سلیل ہوندا پھردا ہے، تو جناب نشے اندر سلیل ہوندا پھردا ہے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دودھ مبارک پیتا ہے، پین تو بعد ہن اگلا سفر شروع ہو گیا ہے، ہن جناب معراج شروع ہو گئی ہے، ایسی اسرار زمین دی سیر تے زمین دا سفر، ہن جناب معراج شروع ہو گئی ہے تے جبریل علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا ہاتھ مبارک اپنے ہاتھ دے اندر لیا ہے تے جناب اسمانہ دی طرف پرواز شروع کر دیتی ہے۔ آپ پہلے اسمان دے اتے گئے نے تے جا کے دروازہ کھڑکایا ہے، مم بابا مم بل بابا ہے، دروازہ جناب اس طرح کھڑکایا ہے، گربان نے دروازے اتے کھلون والے چوکیدار نے پوچھا کون جے؟ فرمایا انا جبریل و معی محمد صلی اللہ علیہ وسلم، میں جبریل تے میرے نال محمد نے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا خود آئے اور کہ بلایا گیا ہے، فرمایا بلایا گیا ہے، میرے رب نے بلایا ہے، دروازہ کھول دیتا، آپ اسمان پہلے اسمان دے اتے گئے نے، ویکھیا ایک بزرگ وڈیری عمر والا سفید سر دے وال نے، داڑھی دے بھی سفید وال نے، جناب اپنی کرسی اتے بیٹھا ہے، اے سجے بھی دنیا ہے، اے کھبے بھی دنیا ہے، اے جناب بزرگ جو سجے پاسے ویندا ہے تے جناب مسکران لگ پیندا ہے، جدوں کھبے پاسے ویندا ہے اے جناب بزرگ رونا شروع کر دیندا ہے تے فرمایا جبریل اے کون ہے تے منظر کی ہے؟ فرمایا اے اللہ دے پیغمبر جی اے تواڈے والد آدم علیہ السلام نے آج جنہیں بھی دنیا بیٹھی ہے
آدم علیہ السلام دی اولاد ہے. فرمایا سجے کھبے منظر کی ہے. فرمایا جدو سجے ویندے نے تے انہاں دی نیک اولاد نیکیاں کرن والی تہجداں پڑھن والی نمازاں پڑھن والی صدقہ خیرات کرن والی بیت اللہ دا طواف کرن والی دیگر صلہ رحمی دے کام کرن والے جنتی نے. جدو جنتیاں نو ویندا ہے باپ اپنی اولاد جنتی ویندا ہے تے مسکراندا ہے تے جدو کھبے پاسے ویندا ہے اے اولاد بڑی ظالم ہے نشیاں دی ماری زناواں دی ماری جواریاں دی ماری. فرمایا آدم علیہ السلام رون لگ پیندے نے تے روندے نے ہائے اے میری اولاد جہنم اندر جائے گی. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے آدم علیہ السلام دے نال ملاقات ہوئیاں. فرمایا اہلا و سہلا مرحبا اے بیٹا جی اے نبی اے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جی ملاقات ہوئیاں. ہن دوسرے اسمان دا سفر شروع ہوئے. فرمایا اسی دوسرے اسمان تے پہنچ گئے. اوتھے جناب ویکھے دو بندے نے دو بندے ایک دا نام ہے جناب عیسیٰ علیہ السلام دوسرے دا نام ہے یحییٰ علیہ السلام. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں آدم علیہ السلام دیکھ رہا سرخ چہرہ تے بڑے پیارے اور دنیا کہنا دے لوگوں نبی ہندے ہی پیارے نے نبی ہندے ہی بڑے سونے نے نبی ہندے ہی بڑے خوبصورت نے. فرمایا آدم علیہ السلام دے جناب سے بڑے بڑے بال نے سر دے اندر پانی دے ٹپکات ٹپک رہے نے جناب سر دے اندر پانی دے قطرات نے. فرمایا ملے اہلا و سہلا مرحبا آدم علیہ السلام بھی خوشی نہ ملے تے جناب یحییٰ علیہ السلام بھی جناب خوشی نہ ملے. فرمایا ہن تیسرے اسمان دا سفر شروع ہوئے. جدو تیسرے اسمان تے پہنچے میں کیا جبریل آپ بندہ کون ہے؟ فرمایا سونیا اے نے سیدنا یوسف علیہ السلام تے نبی علیہ السلام نے فرمایا جدو میں یوسف علیہ السلام نو دیکھیا تے میں اندازہ کر رہا ہے اللہ پاک نے ادھی دنیا دا حسن اٹھا کے یوسف علیہ السلام نو دے چھڑیا. ایڈے سونے یوسف علیہ السلام ایڈے پیارے یوسف علیہ السلام اینے جوان یوسف علیہ السلام. فرمایا نبی چہرے دا بھی سونا تے دل دا بھی سونا اتوں بھی گورا دل اندروں بھی گورا ہے. اج دے نوجوان اتوں سونے دل اندروں کھوجے نے اتوں پیارے نے دل دے بےایمان نے. اور نوجوانا سیرت پڑھیا کر یوسف علیہ السلام دی کیسی جوانی گزاری ہے تینوں ہر چیز یاد ہے. تینوں یاد ہے کہ جناب کالج دی چھٹی کنے بجے ہوئے گی تینوں یاد ہے یونیورسٹی دی چھٹی کنے بجے ہوئے گی تینوں یاد ہے کہ میں رکشا دے مگر ذلیل کنج ہونا ہے عورتاں دی عزتاں جناب کس طرح برباد کرنیاں نے لوکاں دی عزتاں دے مگر میں کس طرح جانا ہے. اور نئی نوجوانا رب نے تینوں سونا بنایا تینوں خوبصورت بنایا دل دا بھی سونا بن کے وکھایا کر. فرمایا یوسف علیہ السلام دے نال ملاقاتاں ہوئیاں تیسرے اسمان تے چوتھے اسمان دا سفر کیتا. عیسیٰ علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں پنجویں اسمان تے گئے ہارون علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں چھویں اسمان تے پہنچے تے جناب ایک بزرگ نے بڑے سونے طبیعت بڑی لاڈلی جی. فرمایا جبریل اے کون ہے؟ فرمایا اے موسیٰ علیہ السلام نے اے کلیم اللہ نے اللہ پاک دے نال گلاں کرن والے اللہ پاک دے نال باتاں کرن والے اے موسیٰ علیہ السلام نے اس کے جناب سفر شروع کیتا ہے. نبی علیہ السلام نے فرمایا اسی 7ویں اسمان تے پہنچ گئے. جدو 7ویں اسمان تے گئے اوتھے میں ایک عجیب منظر ویکھیا کی ہے. زمین تو میں چلیا بیت اللہ دے اندروں بیت اللہ دا طواف کر دینے لوگ بیت اللہ دا عمرہ کر دینے لوگ جناب بیت اللہ دا حج کر دینے لوگ اتھے جناب میں
सतवें आसमान ते वेख्या रब दा घर बैतुल मामूर जिस तरह बैतुल्ला है इंज बैतुल मामूर है। फरमाया जिबरील अलैहिस्सलाम जी एक ही है। फरमाया ये भी अल्लाह पाक दा घर है तुसी बैतुल्ला दे अंदरों आए जे ये बैतुल मामूर है। बैतुल्ला दा लोग उमरा करते ने तवाफ करते ने बैतुल मामूर दा उमरा ते तवाफ अल्लाह दे फरिश्ते करते ने अल्लाह दे फरिश्ते जनाब दा तवाफ करते ने। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि अल्लाह पाक नो इबादतां दी लोड़ नहीं और दुनिया कहना दिलों अल्लाह पाक नो तुहाडियां नमाज़ां दी लोड़ नहीं तुहाडे रोज़ियां दी लोड़ नहीं तुहाडे सदकां दी लोड़ नहीं तुहाडे उमरे ते हज्जां दी लोड़ नहीं अल्लाह पाक दी ए इबादत करने वाले फरिश्ते। फरमाया जेड़ा बैतुल मामूर दा एक बार तवाफ कर ले क़यामत तक दोबारा वारी कोई नहीं होनी दोबारा बैतुल मामूर दा तवाफ करने वास्ते नंबर कोई नहीं लगना है। ते फिर जनाब इन्हां भुख लगदी है प्यास लगदी है तू ते जनाब खाना खाना है रब दा शुक्रिया भी अदा नहीं करदा खाना खान लग्या बिस्मिल्लाह भी नहीं पढ़दा बाद अंदर दुआवां भी नहीं पढ़दा रब दा शुक्रिया भी अदा नहीं करदा। जदों फरिश्तियां नूं भुख लगदी है प्यास लगदी है ओ कहंदे ने सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह अल्लाहु अकबर। अल्लाह पाक दी तस्बीहात बयान कर देने इन्हां दी भुख भी खत्म हो जाती है प्यास भी खत्म हो जाती है। फरमाया फिर अगला मंजर की है इस बैतुल मामूर दे नाल एक बुजुर्ग टेक लगा के बैठे ने। मैं क्या जिबरील आ कौन ने? फरमाया ये थोड़े बाप जनाब सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने। फरमाया मेरी नाल मुलाकात हुई उन्होंने अहलन व सहलन मरहबा किया जनाब बड़ा प्यार किया बड़ियां मुहब्बतां फरमाइयां। कह लगे उस अगे जनाब सफर शुरू हो गया है हुण अगला सफर जिहड़ा है सिदरतुल मुंतहा ते जनाब पहुंच गए। जदों उत्थे पहुंचे जनाब इस अगे भी चले गए आइए आका कहना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जो इब्राहीम अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई थे अगला मैं सफर शुरू करन लगा है। इब्राहीम अलैहिस्सलाम कहन लगे पुत्र ऐ इमामुल अंबिया मेरी गल सुन जनाब मैनू रोक लिया रोकन तो बाद कहन लगे इब्राहीम अलैहिस्सलाम फरमान लगे ऐ मुहम्मद इंज करी जाके अपनी उम्मत नू मेरा सलाम आखी। ओ जनाब कितनी शान है और जनाब मोमन दी कितनी शान है कितनी अजमत है। सतवें आसमान तो प्यार सलाम आमदा थोड़े वास्ते सतवें आसमान तो आमदियां ने थोड़े वास्ते सलाम दियां सतवें आसमान तो थोड़े वास्ते आ रही ने रहमतां दे बरकतां है। ते जनाब उम्मती जेड़ा है कहंदा है छल मैनू सलाम नहीं चाहिदा ये निक्के पीर दे पैरां अंदर डिगदा फिरदा है कभी वड्डे पीर साहब दे पैरां अगे डिगदा फिरदा है रब दे नाल जनाब दुश्मनियां करदा फिरदा है रब दे मुकाबले दे नकम्मे लोकां नूं खड़ियां करदा फिरदा है। और ना अपनी शान वेखिया कर अपनी अजमत वेखिया कर रब ने तेनू कितना उच्चा बनाया। इब्राहीम अलैहिस्सलाम सतवें आसमान तो सलाम कर रहे ने जनाब पैगाम दे रहे ने अहले ईमान नूं सलाम आखो अहले ईमान नूं ए तरफों सलाम आखना और दुनिया कहना दे लोगो ये मेरे रब दा निजाम है पैदा भी रब ने कीता ते झुकना भी रब अगे वे पैदा भी रब ने कीता है झुकना भी रब अगे वे कुछ नहीं पीर फकीर कुछ नहीं दे सकते। सियाने कहते हैं एक पंजाबी मिसाल है जिन्नी देर पागल जिंदा ने पीर मुरीद बाद ने क्योंकि अल्लाह पाक ने कुरान पाक के अंदर फरमाया अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद।
اللہ پاک گنی نے اللہ پاک راغب نے جناب آئیے میں سو کے جانا چاہنا تے سیدنا ابراہیم علیہ السلام نے دوسرا پیغام کی دیتا ہے فرمایا رب نے جنت بنائی ہے تے بڑی زرخیز بنائی ہے اور جناب اپنی امت نو آکھنا ہے دے اندر درخت لگان اے دے اندر جناب پودے لگائے جان تے جناب پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے ابراہیم علیہ السلام جی پودے کنج لگن گے درخت کنج لگن گے اے جناب جنت بڑی زرخیز ہے فرمایا جدوں بندہ پڑھے گا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جدوں اللہ پاک دیا تسبیحات کرے گا اللہ پاک جنت اندر پودے لگا دے گا جنت اندر جناب درخت لگی جان گے آئیے جناب میں سو کے جانا چاہنا ہوں اگلا سفر شروع ہو گیا ہے جس طرح میں سدرۃ المنتہا نبی علیہ السلام نے فرمایا میں 7ویں اسمان تو جناب سدرۃ المنتہا تے پہنچ گیا آئیے جناب حدیث سے میں خلاصہ بیان کر رہے ہیں صحیح البخاری فرمایا اس درخت تے جڑے کیڑے چلدے نے درختاں تے کیڑے چلدے نے نا فرمایا جڑے اس درخت تے کیڑے نے سونے دے کیڑے نے فرمایا دے بڑے بیر نے جناب مٹکیاں نالوں بڑے بڑے بیر نے فرمایا اس ہو کے جناب جبریل علیہ السلام نے فرمایا سونیا مینوں ایتھوں تک کی اجازت سی اگے ہن تساں جانا ہے فرمایا میں اگے سفر شروع کر چھڑیا ہے اگے جناب میں سو کے گیا تے ایک خالی میدان میں میدان دے اندر پہنچیا جدوں میں میدان دے اندر گیا پھر اللہ پاک دیاں رحمتاں نازل ہوئیاں اللہ پاک دیاں برکتاں نازل ہوئیاں اللہ پاک دے نال کلام ہوئی ہے ایتھے بعض لوگ کہندے نے کہ نہیں نبی علیہ السلام نے اللہ پاک دے نال ڈائریکٹ ملاقات کیتی ہے اللہ پاک نو ڈائریکٹ ویکھیا ہے نبی علیہ السلام تو علاوہ رب دا قرآن کہندا ہے لا تدرکم الابصار دنیا دی کوئی اکھ بھی رب نو نہیں ویکھ سکدی آئیے صحیح البخاری کتاب توحید ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہہ دیا نے کہ نبی علیہ السلام دے بارے جڑا بندہ آکھے کہ انہاں نے اللہ پاک نو ڈائریکٹ ویکھیا ہے فرمایا کذاب جھوٹا ہے فرمایا اللہ دے نبی جی کوئی دنیا دی آنکھ رب نو نہیں ویکھ سکدی تے پھر رب نو ویکھاں گے کدوں فرمایا جدوں رب جنت اندر لے جائے گا تے جنت اندر جان تو بعد ہر نعمت ملے گی بندہ بڑا خوش ہوئے گا لیکن ایک بہت بڑی نعمت ہوئے گی وہ نعمت کی ہوئے گی رب اپنا دیدار کرائے گا رب اپنا دیدار کرائے گا دعا کرو اللہ پاک سانو جنت بھی دے وے تے جنت اندر رب دا دیدار بھی دے وے آئیے جناب جدو فرمایا میں میدان اندر گیا ہے رب دیا رحمتاں نازل ہوئیاں برکتاں نازل ہوئیاں فرمایا اے امام الانبیاء اے آخری پیغمبر رب کلام کر رہے ہیں اے جناب محمد صلی اللہ علیہ وسلم جی دنیا تو کی لے کے آئے ہو اپنے رب واسطے ہاں جی دنیا تو کی لے گیا کیسا منظر ہے اور میرا رب دنیا نو نہیں بولدا دنیا بھول کے بیٹھی ہے دنیا جناب تھان تھان تے کھجل ہو رہی ہے جناب دنیا رب نو چھڑ کے تھان تھان تے ذلیل ہو رہی ہے دنیا رب دا در چھڑ کے لوگاں دے دراں تے ذلیل ہو رہی ہے در چھڑ کے رب دے در ورگا اوے در چھڑ کے رب دے در ورگا کسے غیر دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں رب کردا جدوں سب دیاں پوریاں رب کردا کسے غیر دے در تے جا کے دروازہ کھڑکائیے کیوں آئیے جناب سو کے جانا چاہنا فرمایا اللہ دے پیغمبر جی زمین تو کی لے کے آئے ہو میرے واسطے اللہ پاک نے پیغمبر نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ
جناب اتھوں دا کلمات پڑھے نے فرمایا اللہ سونے تسبیحات پاک اللہ واحد تینوں منے اللہ ہر چیز تیرے واسطے وے اللہ پاک نے فرمایا السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اللہ پاک نے فرمایا سونے سلامتیاں تیرے اتے بھی رحمتاں تیرے اتے بھی تینوں منن والے سارے دا رد کر کے تینوں اپنا رہنما منن والے سارے دنیا دے سیاپے چھڑ کے تینوں اپنا نمونہ منن والے آئیڈیل منن والے جڑے نیک لوگ نے انہاں اتے بھی سلامتی ہوئے انہاں اتے بھی رحمت ہوئے آئیے کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب سدرۃ المنتہا تو اوپر نے رب دا قرآن کہہ رہا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمه شدید القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين وادنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه ولا ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى فرمایا سدرۃ المنتہا دے اوپر جناب اللہ پاک نے سلامتیاں دیتیاں نال تحفے دیتے ہن واپسی دا سفر ہے جناب کہندے میں واپسی آ گیا سدرۃ المنتہا دے جبریل علیہ السلام نے لیا 7ویں اسمان دے وچ 6ویں اسمان دے جدوں 6ویں اسمان تو آن لگے 5ویں اسمان دے موسیٰ علیہ السلام کہنے لگے رکیا جے کھلویا جے اے سونیا زمین تو آئے اور رب نہ ملاقاتاں کر کے رب کو لے کے کی آئے جے اے امت والے ویکھیو تواڈے تے انبیاء دا کیسا احسان ہے تواڈے نال موسیٰ علیہ السلام دی کیسی محبت ہے فرمایا کی لے کے آئے ہو فرمایا اے موسیٰ جی 50 نمازاں لے کے آئے ہیں کنیاں 50 موسیٰ علیہ السلام کہنے لگے سونے تھلے نہ جاؤ ایک بار پھر اتے جاؤ میرا قوم نال ویاہ رہا ہے بڑے قوم چمترے ہوندے نے اے 50 تیری قوم کیویں پڑے گی سونیا ایک بار جاؤ اتے پھر فرمایا نبی علیہ السلام مڑ کے پھر پیچھے 45 ہاں جی 40 30 20 چکر لگ رہے ہیں موسیٰ علیہ السلام بار بار واپس بھیج رہے ہیں سونیا نہیں جاؤ اے نہیں میرا تجربہ ہے قوم بڑی امتری ہوندی ہے کیا جی اے 5 بھی نہیں نہ پڑھ دے اے امترے جی شامل نے فرمایا چکر لگ دے رہے جدو رہ گئی ہے نا 5 فرمایا موسیٰ علیہ السلام کہنے لگے سونیا پھر جاؤ کی کرو پھر جاؤ تے نبی علیہ السلام نے فرمایا موسیٰ ہون تے میں شرم آمدی ہے چکر بڑے لگ گئے نے ہون میں پیچھے نہیں جانا جدوں پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کلمات بولے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا اللہ تبدیل لکلمات اللہ پاک نے فرمایا میں جو بول دیا میں کدی بدلیا نہیں میں جو کہہ دیواں کدی چینج نہیں کیتا فرمایا سونیا تیری امت پڑھے گی 5 تے اجر 50 دا ملے گا پڑھے گی کنیاں 5 پڑھے گی اجر 50 دا ملے گا لیکن امتی بے ایمان 5 بھی کوئی نہیں پڑھتا آج جناب اس میں اگے جانا چاہنا ہے نبی علیہ السلام نو جناب اللہ پاک نے دوسرا تحفہ کی دیتا ہے سنیا جی ہے توجہ نال فرمایا سورۃ بقرہ دی آخری آیات نے اس کے تیسرا تحفہ کی دیتا ہے اللہ پاک نے فرمایا سونیا تیری امت شرک نہ کرے میں جنت دے چھڑا گا شرک
شرک نہ کرے اور میرے بھائیو آج تحفہ دیتا ہے رب نے فرمایا سونے اپنی امت نوں دس دے میں کسی نوں شریک نہیں کرنا کوئی دنیا دا لفنگا چک کے میرے برابر تے نہیں کھڑا کرنا میں داتا ہاں کوئی دنیا دا داتا میرے نال نہیں کھڑا کرنا میں قادر ہاں کوئی دنیا دا قادر کھڑا نہیں کرنا میں رازق ہاں کوئی دنیا دا رازق میرے نال کھڑا نہیں کرنا میں احد ہاں تے مینوں احد رہن دینا ہے میں بے نیاز ہاں مینوں بے نیاز رہن دینا ہے میرا ہمسر کوئی نہیں میرا ہمسر کوئی نہیں بنانا آج یہ سو کے چلیے راتوں رات پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر آگئے نے ہن بیت اللہ دے اندر جو صبح ہوئی نبی علیہ السلام نے فرمایا میں تذکرہ کیویں کراں اینو اس گل نوں شروع کیویں کراں میں جناب اپنی امت نوں کیویں دساں ہجے آپ غور و خوض کر رہے نے ادھر بے ایمان ابو جہل آیا ہے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم انہیں تو اپنے جانے مذاق کیتا نا کہنے لگا دسو کوئی نوی تازی کوئی نوی خبر نہیں اتری تے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں ہاں میں راتی سفر کیتا ہے مسجد اقصی ویکھی ہے ستا آسماناں دی سیر کیتی ہے جنت جہنم دے سارے مناظر ویکھے نے تے ابو جہل کہنے لگا اے مینوں کلے نوں دسدا پیا ہے فرمایا ہاں کہنے لگے میں بندے اکٹھے کر کے لے آواں گا اوتھے بھی یہ گل کرے گا فرمایا جی جی اوتھے بھی میں گل کراں گا اے بے ایمان جاندا ہی نہیں اینوں پتہ ہی نہیں میرے رب نے قیامت تک قرآن دے اندر رکھ چھڑنا ہے ہر بندے دی زبان اُتے ہونا ہے آپ نے جناب بات سنائی ہے اے گیا لوکاں دے دروازے کھڑکاندا پھردا ہے بندے اکٹھے کر رہا ہے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا بھی دروازہ کھڑکایا تے جناب بندے اکٹھے کر کے لے آیا کہنے لگا جی کرو گل جڑی مینوں سنائی ہے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وہ گل کی تھی تے جناب ان اندروں ایسے لوگ نے جڑے جناب بیت اللہ تو مسجد اقصی دا سفر کرتے رہندے نے مسجد اقصی اندر نمازاں پڑھتے رہنے یہ کہنے لگے چلو ٹھیک ہے من لینے آئے دسو دے منار کنے نے دروازے کنے نے کھڑکیاں کنیاں نے میں قربان جاواں ہے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے زندگی میں چنہ میں کبھی پریشان نہیں ہویا جنہ میں اس موقع تے پریشان ہویا میرے آنکھاں دے اندر سونے اور لوگوں بندہ مسجد دے اندر جاندا ہے نماز پڑھن واسطے کوئی منار تھوڑے گندا ہے بندہ جاندا ہے نماز پڑھن واسطے ٹوٹیاں تھوڑیاں گندا ہے آ ساڈے 5 وقت دے نمازی انہاں نوں پتہ ہونیاں ٹوٹیاں کنیاں نے ساڈے 5 وقت دے نمازی انہاں نوں پتہ ہونا مسجد صفا اندر مصلے کنے نے مینوں آپ نوں پتہ نہیں میں اس مسجد دا امام تے خطیب ہاں آئیے جناب نے گل کیتی ہے تے نبی علیہ السلام پریشان ہو گئے فرمایا اللہ پاک نے سونے پریشانی کس چیز ہے غم کس چیز ہے زبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر سونے میں تے مالک میں تے قادر میں تے بادشاہ ہر چیز میرے ہاتھ اندر ہے سونے پریشان نہیں ہونا رات تینوں کھڑے آئی تے ہن مسجد اقصی نوں تیرے کول لیانا رات تینوں لگیاں تے ہن مسجد اقصی پا چک لیاں تی مسجد اقصی تے نبی علیہ السلام دے سامنے کر چھڑیے پوچھ دینے منار کنے نے آپ دس دینے دروازے کنے نے دس دینے کھڑکیاں کنیاں نے دس دینے ہر چیز دس چھڑیے منن والیاں من لیا انکار کرن والا انکار کیتا جنہ منیا صدیق بن گئے جنہ منیا فاروق بن گئے جنہ منیا عثمان غنی بن گئے جنہ منیا حیدر کرار بن گئے جنہ انکار کیتا ابو جہل تے ابو لہب بن گئے آئیے جناب میں سو کے جانا چاہنا آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نے معراج کرائی ہے اے بھی میں رد کرن لگا 3 جمعے ہو گئے نے رد ہی رد رب نے اللہ پاک نے معراج کرائی ہے قرآن پاک دے اندر ہے حدیث دے اندر ہے لیکن رب نے مہینہ نہیں دسیا تے تاریخ بھی مہینہ بھی نہیں دسیا رب نے تاریخ بھی نہیں دسی رب نے کوئی یہ عبادت بھی نہیں دسی ہے نا کئی بندے بے تکا تقوات اسلام دے مخالف حافظ جی اج رات میں 1000 نفر ہی پر چھڑنا ہے وہ میں کہ ہویا کی ہے
کہنے لگا جی رب نے معراج کرائی ہے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میں کیا ماننا ہے معراج نوں کہندا جی کیوں نہیں آپ جی 1000 نفل ایویں ہی پڑھ چھڑنے میں کیا کدی قرآن پڑھیا ہوئے حدیث پڑھی ہوئے کیوں نہیں گئے نہیں آپ جی پتہ ہے مینوں 15ویں پارے دے اندر تذکرہ ہے میں کیا کوئی پتہ ہوئے رب نے مہینہ دسیا ہوئے یا مصطفیٰ دسیا ہوئے کوئی طریق دسی ہوئے کہندا تُسی تے پھر ہے ہی وابی جے لے بھی آخری جملہ آوے اور میں کہا یار چھڑ وابی میں الحمدللہ سننی ہاں اہل سنت ہاں تے تو میں نے دکھا دے تے بات تیرے نال 1000 میں بھی پڑھ داں گا تو نہیں چاہتا کہ میں بھی پڑھا تے جناب رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے معراج بھی کرائی ہے رب نے اسرا بھی کرائی ہے معراج بھی کرائی ہے نہ رب نے مہینہ دسیا نہ رب نے تاریخ دسی نہ رب نے دن دسیا کیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر اللہ پاک سانو سمجھن دی توفیق عطا فرمائے جڑے اسباق دے اندروں نکلے نے کہ امت واسے کہ امت 5 وقت دی نمازی بن جائے رب نال شرک نہ کرے اور جنت دے اندر پودے لگائے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر جڑے اسباق نے اللہ پاک سانو انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین